ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم عليه اللهم صل على محمد كما تحب وترضى جزا الله عنا محمدا ما هو أهله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما بدا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ أيدينا سهل لنا أشكالنا गंज बख्शे फैज आलम मजहर नूर खुदा नाक सारा पीर कामिल कामिलारा रहमा
یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا تو یہ قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھئے ذرا مل کے پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے. تو ہے نعت کے قرآن اور نسبت تیری قرآن ہے تو ہے نعت کے قرآن اور نسبت تیری قرآن ہے چڑھ کے نیزے میں تیرا قرآن سنانا یاد ہے چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور حضرت اصغر کا تیر کھانا گود میں نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں نہر پر عباس کا بازو کٹانا
یاد ہے، نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے، اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ اللہ دی حمد و ثنا تو بعد درود بے شمار حضور رحمت عالم نور مجسم شاہ بنی آدم رسول محتشم اللہ دے پیارے آمنہ دے دلارے امت دے سہارے حضور تاجدار خاتم المرسلین تاجدار بطحا تاجدار انبیاء احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت گہربار دندر ہدیہ عقیدت اور سلام پیش کرنے تو بعد عزیزان محتشم دوستو بزرگو عزیز ساتھیو، میں آپ کے سامنے اللہ دی عظیم کتاب قرآن مجید برہان رشید فرمان حمید اندروں آیت طیبہ بڑی ہے۔ مالک کائنات نے ارشاد فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، فرمایا تسی میرا ذکر کرو، میریاں شانہ بلند کرو، میں تسی لوکاں دا ذکر کراں۔ اللہ فرما رہا ہے کہ میرے بندیا تو میرا ہوکا دے، تو میرا نام لے، میرے نام دا ہوکا دے، میں تینوں عزتاں ایسیاں عطا فرماواں گا لوگ رہندی دنیا تک تینوں یاد کریں۔ آج جڑیاں ہستیاں نے رب دا ذکر کیتا، رب نو ہمیشہ یاد کیتا، میں انہاں وچوں ذکر کرنا ہے نواسہ رسول، جگر گوشہ رسول، جگر گوشہ فاطمہ بطول، نواسہ رسول امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ، آپ دی شانے والا تبار اور واقعہ کربلا، آپ دی بہادری اور شجاعت، آپ دی کرم نوازی سخاوت، آپ دا ذوق عبادت انشاءاللہ الکریم اس خطبہ جمعہ المبارک دندر بیان کرنا ہے۔ مالک کائنات دی بارگاہ دندر دعائے اللہ حسنین کریمین دی محبت سانو عطا فرمائے، حضور دی اہل بیت دی محبت عطا فرمائے۔ عزیزان محتشم، بلا تمہید، بلا تمثیل، بلا تشبیہ میں عرض کرنا چلا اور اپنے عنوان تو پہلا تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم کی ذات گہربار اندر ہدیہ درود و سلام پیش کرن دے حوالے دنال میں عرض حدیث کرنا ایک میرے اور آپ کے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ لوگوں اپنیاں مجلساں نو، اپنیاں بیٹھکاں نو میرے تے درود پڑھ کے راستہ کیا کرو۔ فرمایا فَإِنَّ صَلَاتَكُمْ عَلَيَّ، بے شک تہاڈا درود پڑھنا میری ذات تے نور لکم یوم القیامہ، فرمایا قیامت والے دن تہاڈے واسطے نور ہوئے گا، قیامت والے دن تہاڈے واسطے نور ہوئے گا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ میری ذات تے درود پاک پڑھنا بھول گیا ہے نہیں جویں جنت دا رسا تے جن نے جمعے والے دن حضور دی ذات تے 200 ویرا دروشی پڑھیا، اللہ سونا اس بندے نو 200 سال دی عبادت دا ثواب عطا فرمائے گا۔ عبادت اس طرح کہ اس بندے دے 200 سال دے صغیرہ گناہ اللہ تعالیٰ معاف فرما چکے۔ اگر ان دی انی عمر نہیں ہے گی اللہ سونا بقیہ سالہ دا ثواب بھی انہیں نامہ مال سے درج فرما چکے۔ ان دی ذات ہر ویلے پھل چڑھ دے دروداں دے، ان دی ذات
چڑھ دے دروداں دے چرچا میرے سونے دا پیا شام و سحر ہووے چرچا میرے سونے دا پیا شام و سحر ہووے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میرے امام علی مقام امام حسین امام کرب و بلا جنتی نوجوانہ دے سردار حضور دے نواسے جگر گوشہ فاطمہ بطول رضی اللہ تعالی عنہا آپ دی سیرت معظمہ دے حوالے دے نال میں کرنا۔ اس تو قبل میں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حضور دی آل بیت دی فضیلت حسنان کرائمین دی فضیلت دے حوالے نال میں عرض کرنا۔ آج دے خطبے دے اندر اسی صرف اینا سننا ہے کہ امام حسین پاک آدھے کنبے نو مدینے تو مکے تو لے کے کربلا تکر چلے گئے۔ اگلے جمعے جیسے سنا کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کیویں جا کے جنگ لڑی تے کیویں شہزادیاں شہزادے سیدزادے جو بچ کے آئے کیویں یزید دے دربار چ گئے کی معاملات ہوئے کیویں جنگ ہوئی تفصیلی واقعہ انشاءاللہ اگلے جمعے چ بیان کریں گے۔ آج روانگی کربلا بیان کرنی ہے، لیکن اس تو قبل میں بیان کرنا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ فرمایا لوگوں میرے غلاموں دنیا والیوں فرمایا حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار۔ فرمایا دنیا کے اندر میرے پھول نے حسن تے حسین دنیا کے اندر میرے پھول نے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں طبقات ابن سعد اندر موجود ہے۔ حضور دے صحابہ نے کہ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ تو زیادہ حضور دے نال ملدی جلدی کوئی شکل نہیں۔ امام حسن پاک دی شکل رسول پاک لال ڈاڑی ملدی ڈاڑی شکل ملدی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نا امام حسن حسین نو بڑا پیار کرنا بڑا انہاں نال لاڈ کرنا۔ صحابہ کرام دے حوالے نال ساڈا عقیدہ ساڈا ایمان ہے ہر صحابی نبی جنتی جنتی۔ فرمایا الصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم۔ حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں میرے صحابہ تواڈے واسطے ستاریاں دی طرح نے، تسی جس مرضی میرے صحابے کی اتباع کر لو گے جن دی مرضی تسی پیروی کر لو گے تسی جنتی ہو جائے تے گمراہ نہیں ہو۔ یہ صحابہ کرام دی شان ہے تے اسی نعوذ باللہ علیہ باللہ کیوں پھر اسی صحابہ کرام دے بارے گستاخیاں کریے صحابہ کرام نو اسی برا بلا بولیے۔ آج لوگ گلیاں بازارہ دے اندر کھلو کے انہاں دے سامنے جناب صدیق دا نام لے لو تو انہاں غش پہ آئی جاندی، جناب فاروق اعظم دا نام لے لو تو غش پہ آئی جاندی۔ انہاں لوگوں نے پتہ ہی نہیں کہ انہاں دے دین کے احسانات کنے ہیں صحابہ کرام۔ حضرت امیر معاویہ دا نام لے لو تو انہاں غش پہ آئی جاندی، سینے چ درد ہونی شروع ہو جاندی کیونکہ دل بھی کالا کہ شکلاں بھی کالیاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ حضور دی اہل بیت دی محبت عطا فرمائے۔ اللہ صحابہ دا اکرام صحابہ دی عزت اور توقیر کرنے دی سانو توفیق عطا فرمائے۔ رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ بلند آواز نال بولو قل لا اسألکم علیہ
أجرا إلا المودة في القربى رب العالمین نے قرآن کے اندر ارشاد فرمایا محبوبہ اپنی امت کو ذرا دس دیں قل لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں اے رب دا قرآن کہہ رہے رب دا فرمان کہہ رہے قل لا اسألكم علیہ اجرا اللہ دے محبوب نے فرمایا لوگوں میں تواڈے کولوں دنیا دے اندر کوئی چیز دی طلب نہیں کردا قل لا اسألكم کسی شے دا بھی سوال نہیں کرتا سوال کی ہے صرف میری اہل بیت نال محبت کرنا میری اہل بیت نال پیار کرنا حضور دی اہل بیت نال محبت حضور دے گھرانے دے نال پیار علماء نے پھر اس چیز کی وضاحت فرمائی اہل بیت کون نے فرمایا امام حسن حسین بی بی سیدہ فاطمہ پاک مولا علی کا نام رضی اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میں چارہ نو کالی کملی دی چادر وچ اندر لپیٹ کے بیٹھے انہاں نوں نے پانچ تن پاک کی آندے نے پانچ تن پاک انہاں امام حسن حسین بی بی فاطمہ پاک مولا علی پاک تے رسول پاک دی ذات حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی بڑی شان بڑی عظمت ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الحسن والحسین سیدہ شبابی اہل الجنہ فرمایا میرے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار ہوں گے جنتی نوجوانہ دے بولو ذرا کی ہوں دے میرے نبی لجپال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنتی نوجوانہ نے سردار ہوں گے الحسن والحسین کیونکہ جنت اندر جنہوں سارے جانا ہے نا سارے جوان ہو گئے جانا جنت جو سارے حضرت عیسیٰ علیہ السلام جنہی عمر ہو گئی تھی 32-33 سال سارے جوانی دے عالم دے اندر ہی جان دے تاں سرکار نے فرمایا الحسن والحسین سیدہ شبابی اہل الجنہ فرمایا جنتی نوجوانہ دے سردار نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے اور آپ دے آقا حضور تاجدار خاتم المرسلین صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ مسجد نبی شریف دے اندر تشریف فرمانے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آدیاں نے آپ آن کے پیغام دے دیا نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم گل ذرا توجہ اللہ سننا امام حسن حسین دی فضیلت بیان کرن لگا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ذرا میری گل توجہ دے نال سنو میں نے خواب آیا ہے انی رأیت ملمن منکرا فرمایا یا رسول اللہ میں خواب بڑا بھیانک دیکھا بڑا عجیب خواب دیکھا فرمایا ام سلمہ تو کی خواب دیکھ رہا پریشان نہ ہو خواب میں دس یا رسول اللہ میں خواب بڑا برا دیکھا ہے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آنیا نے اللہ دے رسول میں خواب بڑا پریشان ہوں میں خود بڑی پریشان ہوں خواب بڑا میں عجیب دیکھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب بڑا عجیب ہے آپ بھی سن کے حیران ہو جو دے فرمایا ام سلمہ میں نے خواب دس خواب کی ہے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دیا نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اے غیب دیا خبرہ رکھن والے نبی میں نے رات نو خواب آیا ہے میں رات دے پچھلے پید خواب ویکھنیا میں خواب دندر ویکھنیا میں نے خواب آ رہے ہیں آپ دے جسم دا ٹکڑا آپ دے جسم دا ٹکڑا آپ دے جسم دا ٹکڑا اس طرح کٹ کے کسے نے میری گود دے اندر رکھ دیتا میری چولی دے اندر کسے نے آپ دے جسم دا ٹکڑا رکھ دے تے پا دیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حیران پریشان
آپ دے جسم دا ٹکڑا میری گود دے اندر میں سوال کرنی ہاں آپ دے جسم نو کٹن والا کون ہے او جسم دا ٹکڑا میری گود دے اندر رکھن والا کون ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے آپ مسکرائے سرکار دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کر دیا نے اللہ دے رسول نبیاں دے تاجدار میں خواب بڑا عجیب ویکھے آپ مسکرا رہے ہو فرمایا ام سلمہ پریشان نہ ہو اللہ میری فاطمہ نو حسن جیسا بیٹا عطا فرمائے گا فرمایا ام سلمہ پریشان نہ ہو اللہ میری فاطمہ نو بیٹا عطا فرمائے گا اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو خواب دسیا حضرت ام سلمہ مسکرا پئیاں تھوڑی دیر گزری اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نماز پڑھان تو بعد اپنے حجرہ مبارکہ دے اندر تشریف لے کے جاندے نے حضور دیاں ساریاں بیویاں ساریاں ازواج مطہرات امہات المومنین گھر دے اندر موجود نے سرکار دیاں ساریاں بیویاں موجود نے حضرت ام کلثوم بھی موجود نے حضرت زینب بھی موجود نے اللہ اکبر زینب بنت جاش بھی موجود نے اللہ اکبر حضرت خدیجہ بھی موجود نے حضرت عائشہ بھی موجود نے ام سلمہ بھی موجود نے حضور دیاں ساریاں بیویاں موجود نے اللہ دے رسول علیہ السلام نے فرمایا ام سلمہ ذرا سیڈ دے آ میں تینوں ذرا ایک گل بیان کرنی ہے میں تینوں ایک ذرا راز دی گل دسنی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت ام سلمہ نو سیڈ تے لے گئے ایک سائڈ تے حجرہ مبارکہ کے اندر ایک سائڈ تے کھڑے ہو کے سرکار نے فرمایا ام سلمہ انج کر بیا نا مٹی پالا کی پالا بولو ذرا کی پالا اے مٹی پالا یا رسول اللہ مٹی کہاں دی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ام سلمہ یہ جڑی مٹی ہے نا یہ مٹی یہ میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی تینوں خبر دے گی حسین دی شہادت دی تینوں خبر دے گی حضرت ام سلمہ نے میں مٹی پھڑ کے تو میں کچ دی شیشی وچ کچ دی بوتل وچ پیک کر لی ایک گل لکھی ہے البدایہ والنہایہ وچ علامہ ابن کثیر نے لکھی گل کچ دی بوتل وچ پیک کر لی فرمایا 61 ہجری ہوئے دی فرمایا ام سلمہ ان کچ دی شیشی پیک کر کے رکھ لا جدوں مٹی ویکھے نا خون بن جاوے اس وقت سمجھ جاویں کہ میرے حسین نو ظالماں نے کربلا دے اندر شہید کر کربلا دے اندر میرے حسین نو شہید کر دے اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں قابل توجہ بات قابل غور بات علماء پھرانے نے نبی پاک علیہ السلام نے بی بی عائشہ پاک نو نہیں بٹھایا ام کلثوم نو نہیں بٹھایا حضرت زینب بنت جاش نو نہیں بٹھایا خدیجہ نو نہیں بٹھایا کیونکہ اللہ دے رسول نے نبوت دی نگاہ دے نال ویکھ لیا سی جتنی دیر تک حسین دے قتل دا ویلا آمنا ہے نا اتنی دیر تک صرف اور صرف ام سلمہ ہی حیات ہو گئی نبوت دی نگاہ نال میرے سرکار نے ویکھ لیا ہے اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو بڑی نگاہ عطا فرمائی سی سر عرش پر ہے تیری نظر سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری گزر ملکوت ملک میں کوئی شے ہے جو تجھ سے عیا نہیں بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ میرے اور آپ دے آقا تاجدار کہنا صلی اللہ علیہ وسلم ایک پاسے اپنے بیٹے قاسم نو لے کے ابراہیم نو لے کے بیٹھے نے نبی پاک دے دو پتر سن قاسم تے ابراہیم تے عبداللہ تین پتر سن سرکار سے اپنے بیٹے ابراہیم نو لے کے بیٹھے نے ایک سائڈ تے ایک زانو تے ایک پٹ تے امام حسین پاک نو لے کے بیٹھے نے اللہ فرمایا جبریل جا میرے نبی نو جا کے پیغام دے دے
قاسم دے دیں ابراہیم دے دیں یا حسین دے دیں دونوں وچوں ایک دی قربانی دے دیں دونوں وچوں ایک دی قربانی دی گل سمجھ آ رہی جی مسجد نبوی دے اندر سرکار تشریف فرمان ہے حضرت جبریل امین آ گئے جبریل نے آن کے کان دے اندر سرگوشی کی تھی میرے نبی کریم علیہ السلام دی اکھاں دے اندر آنسو آ گئے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے غلاموں ذرا توجہ دے نال سننا جدو جبریل نے آن کے پیغام دیتا دا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کدی ابراہیم نو چم دے ہو کدی حسین نو چم دے ہو کدی حسین دے لالو چم دے ہو کدی ابراہیم نو جگلے دے نال لگا دے ہو یا رسول اللہ رب دا ڈرے یا رب دا حکم ہے یا اے حسین بھی نال نہیں رہنا ابراہیم نے حسین نہیں کٹھیا نہیں رہنا انہاں وچ تینوں ایک دی قربانی دینی پائے گی انہاں وچ ایک دی سانو قربانی دے دیں اللہ دے رسول میں ذرا دسنا ہے کہ اللہ دے رسول اپنے نواسیاں نال پیار کنا سی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ دے رسول دی اکھاں دے اندر آنسو آ گئے صحابہ پریشان ہو گئے یا رسول اللہ اچانک اکھاں دے اندر آنسو نے کدی حسین نو مسکراندے ویکھ رہے ہو کدی ابراہیم نو چم رہے ہو اچانک رون کیویں لگ پیا اکھاں دے اندر آنسو آ گئے علم نشرا دے سینے تے آنسو آ گئے حضور نبی کریم علیہ السلام دے غلاموں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ ابھی حال ہی حال دے اندر میرے کول جبریل آیا جبریل نے آن کے مینوں پیغام دیتا یا رسول اللہ اے حسین ابراہیم انہاں وچوں ایک دی قربانی دے دے انہاں وچوں ایک نو اپنے کول رکھ لو ایک سانو دے دو رب دی راہ دے اندر قربان کر دیو اللہ اکبر فرمایا صحابہ میں کی فیصلہ کراں مینوں سمجھ نہیں آ رہی مینوں گل سمجھ نہیں آندی میں بڑا پریشان ہو گیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل مینوں حسین دے نال بڑا پیار ہے اگر میں ابراہیم دی قربانی دے لواں گا ابراہیم دی قربانی میں خود برداشت کر لاں گا لیکن فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میں حسین نو قربان نہیں کراں گا میں حسین نو قربان کراں گا میری فاطمہ پریشان ہوئے گی میرا علی پریشان ہوئے گا میں خود نو بھی صدمہ آئے گا لیکن میں کیا نا میں اپنے بیٹے ابراہیم دی قربانی دے دینا تیرے دن گزرے نے 3 دن بعد حضرت ابراہیم دی وفات ہو گئی اللہ دے نبی دے بیٹے دی وفات ہو گئی اللہ پاک نے نبی پاک علیہ السلام بیٹے عطا فرمائے تاکہ کافر لوگ تانا نہ دیں بھی نبی کول دا پتر ہی نہیں ہے ایسا لیکن اللہ نے بچپن وچ لے لے تاکہ لوگوں کو یہ شک نہ رہے یہ کہ نبی دے بیٹے بھی ایسے شاید وہ نبی ہوں وہ اللہ پاک نے بچپن چ لے لے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں اللہ دے رسول اپنے گھر دے اندر تشریف لے کے گئے نے حضرت سیدہ فاطمہ پوچھدیاں نے ابو جان اس میرے سر دے تاج رو کیوں رہے ہو فرمایا بیٹی فاطمہ میں اپنے لخت جگر ابراہیم دی قربانی دے کے آ رہا ہوں میں اپنے لخت جگر دی قربانی دے کے آ رہا ہوں میرے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنے بیٹا تے ترجیح امام حسن نو دیتی امام حسین نو دیتی امام حسن نو تے امام حسین نو اپنے پترا تے بھی ترجیح سرکار نے نواسیاں نو دیتی سبحان اللہ اس تو بڑا کوئی مقام ہو سکتا ہے کہ امام حسن حسین دا مقام بڑا اعلیٰ مقام حضور نبی کریم علیہ السلام ایک مرتبہ نا سرکار گلی چ لنگے گلی چ گزر رہے ہیں تے سرکار نا بچے آپس کھیل رہے ہوندے نے جویں اپنے کول بچے کھیل رہے ہوندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام حسین پاک نو ویکھیا حسین دی چھوٹی جی عمر ہے تے ہوندا نا جدوں لاڈلا بچہ ہوے تے دادے نو ویکھ کے نانے نو ویکھ کے چاچے نو ویکھ کے بابے نو ویکھ کے تاے نو ویکھ کے تے بچہ یکدم جڑا او دوڑ لانا شروع کر دیندا بھی ہن نانا جی یا دادا جی میرے پیچھے آون تے مینوں پڑھن دے امام حسین پاک نے دوڑ لانی شروع کر دی تھی امام حسین والے چھوٹے جانے دوڑ لاندے نے بڑی سونی چال ہے صحابہ کرام آندے نے مولا حسین پاک جدوں ٹردے نے تے انج لگدا ہے جویں شیر خدا ہی لایا جاندا ہے جویں شیر خدا ہی ٹردا جاندا ہے امام حسین پاک اس طرح بڑی سونی چال ٹردے نے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جدوں امام حسین پاک جدوں ٹردے نے بھجدے نے کدی آ جاندے نے کدی سائیڈ نو کدی پچھلی سائیڈ تے آندے نے سرکار امام حسین دے پیچھے پیچھے ساری کائنات نبی پاک علیہ السلام نو دیکھ رہی ہے میرا نبی اپنے حسین نواسے نو دیکھ رہا ہے سبحان اللہ کیا شان ہے آمنہ دے لال دی کیا شان ہے فاطمہ دے جگر گوشیاں دی کیا شان ہے فاطمہ دے جگر دے ٹکڑیاں دی اللہ اکبر اللہ اکبر ایک مرتبہ ایسا ہویا مسجد نبوی شریف دے اندر سرکار خطبہ ارشاد فرما رہے ہیں مسجد نبوی ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ فرما رہے ہیں امام حسین پاک آ گئے
رتے رنگ دا جبا پایا ہے تے جبا بھی انج لگدا ہے کہ جویں جبا بھی آندا کہ مینوں حسین نے اج پہنے امام حسین پاک جدوں گلیاں چ نکلدے سن نا تے مدینے دیاں گلیاں روشن ہو جاندیاں سن مدینے دیاں گلیاں روشن ہو جاندیاں سن اللہ پاک نے اتنا حسن عطا فرمایا سے نبی دے نماز پڑھنے اللہ اکبر اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے علماء نے اللہ نے اتنا حسن عطا فرمایا اتنا حسن عطا فرمایا سی نا امام حسین پاک نے اگر پانی بھی پینا گردن تو انج لگنا کہ جویں کوئی چیز تھلے جا رہی کھاندیا پیندیا چیز نظر آ جانی اللہ نے اتنا حسن عطا فرمایا اتنا حسن عطا فرمایا سی کہ پتہ لگدا سی کہ کوئی شے واقعی فراق دی نالی جو تھلے پیٹ میں جا رہی اللہ نے اتنا حسن عطا فرمایا سی سبحان اللہ یہ علماء دی محبت علماء دا پیار ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں میرے اور آپ دے آقا صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے ہیں حضرت امام غزالی رحمت اللہ علیہ آپ نے اس چیز کو نقل فرمایا امام غزالی رحمت اللہ علیہ فرماتے نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نبیاں دے تاجدار نبیاں دے سلطان نماز ادا فرما رہے ہیں میرے امام علی مقام نے چھلانگ لگائی نبی دے نبوت والے کندھیاں دے سوار ہو گئے اللہ فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے فرمایا جبریل جا کے میرے نبی نو پیغام دے دے فرمایا سونا میرے سونیا کملی والیا حسین تیری کنڈ دے سوارے نبوت دے کندھیاں دے سوارے نبوت دی کنڈ دے سوارے فرمایا سونیا جنی دیر تک حسین نہ اترے سجدہ ذرا لمبا کری جا جنی دیر تک حسین نہ اترے سجدہ ہی لمبا کر دے سبق رحمہ دے نے سانو انج لگیا کہ جویں نبی پاک علیہ السلام نے اللہ پاک معاف فرمائے کہ کوئی حادثہ ہو گیا کوئی خطرہ پیش آ گیا لیکن سبق رحمہ دے نے کہ 72 تسبیحاں سے پڑھ دیا سجدے دے اندر امام حسین پاک تھلے خود ہی اترے کہ نبی پاک علیہ السلام نے بیٹھ کے سلام پھیرے اللہ پاک نے نبی کو صحابہ سوال کیتا سونیا گل کی سی فرمایا میری کانڈ تے حسین آ گئے سی جبریل نے آن کے آکھیا سی سونیا حسین نو سٹ نہ لگن دے وی کتے نہ ہوے نبوت دے کندھیاں تے جان کے سوار ہو گئے سونیا حسین نو سٹ نہ لگے اس طرح تسبیحاں لمبیاں کر دے اللہ اکبر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دے واپس جاندے نے حضرت بی بی سیدہ فاطمہ پاک دے کول جا کے پہنچ گئے اپنی اماں جان آندے اماں جان میں اج بڑا کارنامہ سر انجام دیتا ہے میرے نبی نے میرے نال بڑی محبت فرمائی ہے اللہ دے رسول نے میرے نال بڑا پیار فرمایا اللہ اکبر حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے حسین کی کر گیا ہے اماں جان میں اج اپنے نانا رسول دے نبوت والے کندھیاں دے سوار ہو گیا اللہ دے رسول نے مینوں اتاریا نہیں مینوں کسے صحابی نے ہاتھ نہیں لایا اللہ دے نبی نے 72 تسبیحاں پوریاں کیتیاں نے میں جدو خود تھلے آیا اللہ دے نبی نے پھر جا سلام پھیریا حضرت بی بی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بیٹا تو چنگا کام نہیں کیتا نانا رسول دے کندھیاں دے سوار او بھی نماز دی حالت اندر تو بڑا قرض لے کے آ گیا ہے امام حسین نے فرمایا ماں تو پریشان کیوں ہوئے جدو نانے دے دین دیواری آئے گی میں اپنے 72 تانی قربان کر چھڑا نانے دے دین دیواری آئے گی اپنے 72 تانی قربان کر چھڑا گا 61 ہجری دا میلہ آ گیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انتقال ہو گیا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا پتر یزید دی حکومت آگئی یزید آنا ہے بھی ہاں بھی لوگوں میں بیعت دیوں میں حکومت کرنا چاہنا کیونکہ میں خلیفہ دا پتر ہوں میں یہاں کے خلافت سنبھالنی ہے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھو جدو پیغام پہنچیا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ پریشان ہو گئے بڑے حیران ہو گئے یزید بڑا فاسق کے فاجر ہے بڑا گناہگار ہے بڑا بدکار آدمی ہے محرم عورتاں نو حلال جاندا ہے شراب نو حلال جاندا ہے بدکار آدمی ہے نماز بھی نہیں پڑھدا مسجد احترام نہیں کردا نانے دی شریعت دا نے خیال نہیں کرنا میرے امام علی
مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مولا علی دی بیعت بھی کی تھی، مولا عمر فاروق دی بیعت کی تھی، ابو بکر صدیق دی بھی بیعت کی تھی، عثمان غنی دی بیعت بھی کی تھی، حضرت امیر معاویہ دی بیعت بھی کی تھی۔ اج دے لوگ آندے نے بدکار لوگ، اج دے بدقسمت لوگ آندے نے دیکھو جی امام حسین نے ریاست دے خلاف کھڑیا ہو کے کام نہیں چنگا کیتا۔ میں آکھے ظالمان جدو ظالم حکمران ہوئے اس وقت حق دے واسطے کھڑا ہو جانا، حق دے واسطے ڈٹ جانا، اے عظیمت رخصت نہیں۔ میرے امام نے عظیمت عمل کر دیا، ظلم دے خلاف کھڑے ہو گئے، اپنی جان دی پرواہ نہیں کیتی، اپنی اولاد دی پرواہ نہیں کیتی، اپنے تن دی پرواہ نہیں کیتی، اپنی دولت دی پرواہ نہیں کیتی، حق نو بلند کرن دے واسطے کھڑے ہو گئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو میرے امام علی مقام دے کول پیغام پہنچا، حسین حسین تو بیعت کر لے۔ امام نے فرمایا نا نا اے کدی بھی نہیں ہو سکتا، میں بیعت کیوں کراں؟ یزید بڑا لعین لعنتی قسم دا آدمی ہے، اے نانے دی شریعت نو پامال کر چھڑے گا، اے نانے دا رکھوالا نہیں، بڑا بدکار قسم دا آدمی ہے، بڑا بدکار نوجوان ہے۔ میرے امام نے فرمایا نا نا میں بیعت نہیں کرنی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کدی حضرت ابن عباس دے کول جاندے نے، کدی حضرت ابن عمر دے کول جاندے نے، کدی علی بن عمر دے کول جاندے نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اپنے ویراں دے نال سلاماں کردے نے، صحابہ دے نال سلاماں کردے نے۔ میرے امام دے ذہن اندر خیال آیا میں سلام کیوں نہ کراں، اپنے امی جان دے نال سلام کراں، لیکن ماں بھی سر تے موجود نہیں، اپنے باپ دے نال سلام کر لواں، یزید دی بیعت کر لواں، یا یزید دی معافی منگ لواں، یا چپ ہو کے اپنی اولاد کو کنجے ایک سائڈ دے چلا جاواں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے امام پریشان ہو گئے، گل سمجھ نہیں آ رہی، گل کی کریں گے؟ امام علی مقام نے ذہن اندر خیال کیتا اج میرا باپ سر تے ہوندا مینوں میرا باپ کوئی مشورہ دیندا، ماں فاطمہ میرے سر تے ہوندی ماں مشورہ دیندی، میرے ویر حسن زندہ ہوندے میرا ویر مینوں مشورہ دیندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ باپ میرے سر ہووے ننگا تے ویر مرن کنڈ خالی، ماں باج محمد بخشا تے کون کرے رکھوالی۔ کس سوال کی صلاح دیتی، اے امام حسین جا نانا رسول دے روزے دے چلا جا۔ آواز آئی، نانا رسول دے روزے دے چلے گئے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی کراں؟ فرمایا حسین جا بی بی زینب دے بوے دے چلا جا، زینب تینوں مشورہ دے۔ حضرت بی بی زینب دے نال اپنی بہن دے نال مشورہ کر لے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کوئی کام ہوئے نا زندگی دے اندر اوکھا ویلا آ جاوے تے بہناں کولوں بھی صلاح لینی چاہیے، بہناں کولوں بھی صلاح لینی چاہیے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں رات دا پیر ہوئے، میرے امام علی مقام نے حضرت سیدہ زینب دے کول گئے نے۔ جدو رات دے پیری میرے امام علی مقام سیدہ زینب دے گھر پہنچے، اپنی بہنہ دے گھر پہنچے نے، اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ امام علی مقام خاموش ہو گئے، بیٹھ گئے۔ کدوں میری زینب قرآن ختم کرے میں زینب دے نال مشورے کراں۔ حضرت زینب ذرا اٹھ کے آئیاں، ویر دی اکھاں دے اندر آنسو ویکھے نے، پریشان ہو گئیاں۔ فرمایا حسین پریشان کیوں ہوئے؟ فرمایا زینب گل ذرا اس طرح، یزید دی حکومت آ گئی ہے، یزید نے بڑے بڑے ظالم لوگاں نے بیعت لین دے واسطے کل دیتا ہے۔ زینب ذرا مینوں دس میں کی کراں، مینوں ذرا سمجھ نہیں آ رہی۔ حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے حسین ذرا مینوں دس، اگر بیعت کر لئیے تو پھر کی نقصان ہے، اگر نہ کریے تو پھر کی نقصان ہے؟ فرمایا زینب اگر بیعت نہ کریے، اگر بیعت نہ کریے تو پھر نہ کوئی نقصان نہیں، اگر کر لئیے پھر نقصان ہی نقصان ہے۔ حضرت زینب نے فرمایا یا حسین گل کی ہے؟ فرمایا نانے دی شریعت نو پامال کر چھڑے گا، میں نانے دی شریعت نو پامال ہوندیا نہیں دیکھ سکتا۔ جتنی دیر میری حیاتی ہے میں اپنے نانے دی شریعت دا خیال کراں گا، میں اسلام دا جھنڈا بلند کراں گا، اسلام دا علم میں بلند کراں گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صحابہ کرام نے بھی مشورے دیتے۔ حضرت ابن عباس آندے نے اے امام حسین ذرا تسی نہ جاؤ، کوفے والے نے اپنے ابا دے نال مولا علی پاک دے نال کام چنگے نہیں کیتے کہ سن کوفے والے نے مولا علی پاک دے نال غداری کیتی، انہاں نوں شہید کر چھڈیا، تسی عراق نہ جاؤ۔ جلیل القدر صحابہ کرام نے منع کیتا۔
کوئی صحابہ کرام نے منع کیتا تے کچھ نے آکھیا کہ جویں آپ نوں چنگا لگے تے رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے دے چچا دے بیٹے حضرت مسلم بن عقیل انہاں دا بھرا انہاں کہیا کہ امام حسین اس طرح کرو بھی خط آ رہے ہیں کوفیاں نے خط لکھے امام گل ذرا اس طرح ہے کہ اسی یزید دی بیعت نہیں کرتے تسی ساڈے کول آؤ اسی تانوں ہی امام ماننے ہیں تانوں ہی اسی خلیفہ ماننے ہیں بڑے خط لکھے تقریباً 200 خط ایک روایت کے مطابق تقریباً خط انہیں آ گیا کہ بوری پڑی خط دے اندر پھر انہاں ایموشنل بلیک میل جنوں نے اس طرح کیتا کہ لکھیا حسین اگر یزید دی وجہ تو اسی اگر غلط کماں دے اندر اسی لگ گئے نا اسی قیامت والے دن تیرا گربان آن کے پڑا حسین نو امام حسین نو گل جڑا اندروں اندری کھاندی سی تو میں قیامت والے دن رب دی بارگاہ چ کی جواب دیں اللہ اکبر اللہ اکبر امام حسین پاک نو گل نہیں پتا سی کہ ساری شہادت جڑی ہے اٹل ہے کیونکہ اللہ دے نبی دے لمحہ مبارکہ جو رسول پاک علیہ السلام دا فرمان سی کہ حسین تیری شہادت اس طرح ہونی تے امام حسین پاک رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اس طرح کرنے ہیں کہ حضرت مسلم بن عقیل نو بھیجنے کنن بھیجنے ہیں حضرت اپنے چاچے دے پتر نو بھیجا مسلم بن عقیل حضرت مسلم بن عقیل کون بلا مسلم بن عقیل نو بھیجا کہ مسلم بن عقیل جا کے نا کوفے دا کوئی جائزہ لے کے آ کہ کوفے دے حالات کس طرح نے حضرت مسلم بن عقیل گئے تھے نا کوفے دا جائزہ لیا تقریباً 1000 بندے نے جاندہ نال ہی بیعت کر لی کتنے بندیاں نے آپ تقریباً 10 دن یا 15 دن یا 1 مہینہ رہے 10,000 بندے نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے بیعت فرما لی آپ نے کہا کہ کوفے دے حالات جڑے بہتر نے عراق دے حالات بہتر نے امام حسین پاک نو خط لکھیا کہ آجو جی کہ تھوڑے لوگ آپ دے ہاتھ دے بیعت کرنا راضی نے پھر بچے کوئی حکومت دے چمچے نہیں ہوندے نے وادو سارے انہاں یزید نو خط لکھ چھڈیا بھی بادشاہ سلامت گل اس طرح ہے بھی امام حسین پاک عراق دے اندر آ رہے ہیں تے حضرت مسلم بن عقیل دے ہاتھ جان کے 10,000 بندے نے بیعت بھی کر لی ذرا اللہ شری مچاؤ جلدی کرو تے کوفے دا گورنر سے ادو حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ انہاں نرمی نال کام لیا حضور دی صحبت اختیار کیتی سی تو انہاں نو آکھیا انہاں سمجھایا امام مسلم بن عقیل نو کہ شہزادہ رسول تسی انج کرو بھی چلے جاؤ کہ تھوڑے حالات بہتر نہیں ہے تے میں آپ نے کچھ نہیں کہہ سکتا میں آپ کی گستاخی نہیں کر سکتا آپ نے فرمایا جس طرح سانو حکم ہویا سی اس طرح کرنا ہی کرنا حضرت ہانی بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت مسلم بن عقیل انہاں دے گھر ٹھہرے سن چند دن گزرے تے یزید بعد وقت نے کی کیتا کہ نعمان بن بشیر نو ہٹا کے گورنری پرا کر کے تے پورے صوبے دے اندر گورنر مقرر کیتا ابن زیاد نو کینو مقرر کیتا ابن زیاد نو گورنر مقرر کیتا ابن زیاد نو آکھیا جویں ہوندا ہی اوویں کر دے بس مینوں بیعت چاہیے مینوں میری حکومت چاہیے مینوں میری بولو ذرا کی چاہیے حکومت چاہیے کس طریقے نال بھی بارہ لے سکے ابن زیاد نے بڑے ظلم اٹھائے بڑے 10,000 بندہ اپنی جان لڑکا کے اپنے تیاں پتراں دی خیر منا کے چپ کر کے جڑا نا کرن دے اندر بیٹھ گئے خاموش ہو گئے حضرت مسلم بن عقیل نو حضرت ہانی بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں نے پھڑ کے تے ابن زیاد نے شہید کر دیا جتنی دیر نو خط لکھا سی خط پہنچیا امام حسین پاک کو تو ٹر پے 4 دنوں دا سفر جی 3 دنوں دا آپ نے ادھا سفر فرما لیا تے فرزدق عربی ایک شاعر ہے گا فرزدق دے نال کوئی اور بھی چند بندے سن تے راہ نا امام حسین پاک نو ملے آپ اپنے صحابہ کرام نو اپنے اہل بیت نو نبی کریم علیہ السلام دے غلاموں امام حسین پاک دے نال 23 افراد ایسے سن کہ جڑے حضور دی اہل بیت سن یعنی امام حسین پاک دے چاچے دے پتر امام حسین پاک دے ستیلے بھرا مولا علی پاک دی اولاد وچوں تے باقی سارے دے سارے جڑے لوگ سن سارے دے سارے صحابہ کرام نے باقی سارے صحابہ کرام سن تے 72 بندیاں دا 81 بندیاں دا 81 بندیاں دا قافلہ لے کے تے امام حسین پاک تر پے آپ ادھ وچ آ گئے تے انہاں آکھیا بھی کوفے دے حالات بہتر نہیں ہے تسی انج کرو چاہے انہاں بیعت کر لی لیکن حسین پاک کوفے دے لوگاں دیاں تلواراں چاہے آپ دے نال نے لیکن انہاں دے دل تھوڑے نال نہیں انہاں دے دل
آپ دے نال نہیں ملتے، جتنی دیر تک انہاں دل نہ آپ دے نال ملن تسی کدی کوفے نہ جانا۔ امام نے فرمایا کہ ہن تو میں کوفے جا کے رہاں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ 7 محرم دا دن ہوئے، 7 محرم میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ سفر کرتے کرتے میدان کربلا پہنچ گئے۔ میدان کربلا پہنچے تے 22,000 دا لشکر لے کے حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ، کون بلا؟ حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ آپ آ گئے۔ یزید نے آکھیا کسی طرح بھی میں نے نہ کوئی بیعت لے کے دے۔ امام حسین پاک نے بیعت کر لی تو سمجھو پوری دنیا نے بیعت کر لی۔ حسین پاک نے فرمایا نہیں جی میں نہیں بیعت کرنی۔ حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا امام علی مقام مشورہ ہے ابھی تسی واپس چلے جاؤ۔ مشورہ کیجئے واپس چلے جاؤ۔ فرمایا نہیں بلیا واپس نہیں جانا۔ آخر کار گلاں باتاں ہوندیاں رہیاں، پورا دن گزر گیا۔ جدو این جنگ دا موقع آیا نا، جنگ جدو شروع ہونے لگی سی، کربلا دے سب نالوں پہلے شہید دا نام حالانکہ سرکاری نوکری چھڑ کے ہور نے آکھیا امام علی مقام میں سرکاری نوکر ہاں، میں سرکاری خادم ہاں، میری مجبوری ہے میں کام کرنا ہے، میں آپ نے ذرا مجبور کرنا ہے اس چیز تے بیعت لے کے مینوں یزید نے کہا بیعت لے کے دیو۔ اللہ اکبر۔ آخر کار امام علی مقام دے صبر نے پھر اتنا مظاہرہ کیتا۔ حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی 8ویں یا 9ویں محرم میرے امام علی مقام دے تھے بیعت ہوئی۔ امام علی مقام دے تھا دے بیعت ہو گئے، اسلام لے کے آ گئے، آپ دے نال مل گئے۔ فرمایا اے امام پاک سب نال پہلے جنگ یزیدیاں نال میں لڑا دا، کوئی بھی اہل بیعت اپنا جنگ نہیں کرنا۔ کربلا دا سب نال پہلا شہید حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے۔ انشاءاللہ الکریم اگلے خطبہ جمعہ المبارک دے اندر ایتھوں انشاءاللہ کربلا دا موضوع شروع کریں گے۔ وما علیہ الا البلاغ۔